پر چاکے اے جڑا کلام میں پڑھ رہا ہوں اے تانوں سارے انہوں ہی پسند آئے گا کیونکہ اے اس مرشد دی فرمائش ہے کہ جڑے ساڑے وچ ہر وقت ساڑے نال موجود نے قبلہ سید زاہد شاہ بخاری رحمت اللہ علیہ دی فرمائش تے کلام پیش کر رہے ہیں آپ ہر دفعہ سنتے سن اسپیشل ڈولی ہیر دی ویک کے رانجا ایک وین کرے کر لا کے بارہ سال چلایا مچھیاں میرا لٹیا دل پر چا کے بارہ سال ٹر گئی تے میں نو چھڑیا غیر بنا کے کی لبا افضل پالی بڑھ کے او کھیڑ لے گئی رویا کے کلی یار دے کلی یار دے بوے دے اتے پالے کلی یار دے بوے دے اتے پالے دے کلے آنی دل لگنا دل لگنا دل لگنا موسیقی
Bye.